الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اج دا خطبہ جمعۃ المبارک شوال المکرم دے ماہ مکرم دے اندر تاریخ اسلام دا ایک عظیم واقعہ جنگ احد جڑا کل دن گزریا. جنگ احد دے موقع ایک عظیم سانحہ تاریخ اسلام دا گزریا. اس سانحہ سید الشہداء خلاصہ بنو ہاشم شہید وفا حضرت ابو یعلا ابو عمارہ اسد اللہ و اسد رسولہ فاعل الخیرات کاشف الکربات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک. اج دا خطبہ جمعۃ المبارک اسی سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی سیرت طیبہ آپ دے کردار مبارک اور آپ دی شہادت پاک یہ سلسلہ اج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع ہوئے گا.
قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی میں اسے ہی ضمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا کہ حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دے سگے چاچا بھی نے اور لاڈلے بھی بڑے نے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے نبی کریم علیہ السلام نال اتنے رشتے نے کہ کسی انسان دے نبی پاک نال اتنے ظاہری رشتے نہیں ہیں. آپ دا اصل نام حمزہ بن عبد المطلب، کنیت ابو یعلا ابو عمارہ، لقب سید الشہداء. نبی کریم علیہ السلام بھی ذات پاک نے آپ نے کافی سارے القابات عطا فرمائے. آپ نے نبی کریم علیہ السلام نے فاعل الخیرات بھی فرمائے، یعنی نیکی دے کم کرنے والا، اور کاشف الکرامات بھی کیا ہے کہ کرب اور مصیبت نو دور کرنے والا. ساری زندگی رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے محافظ بن کے گزاری. او امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے جڑا اولین محافظ ختم نبوت، اولین محافظ ناموس رسالت، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دے سگے چاچا نے. آپ دا نبی کریم علیہ السلام دے قرب دا اندازہ کرو کہ جڑا خون رسول عربی صلی اللہ علیہ وسلم دیاں رگاں وچ اوہی خون حضرت امیر حمزہ دیاں رگاں وچ. دادے والوں آپ نبی کریم علیہ السلام دے چاچا لگ دینے، مگر ایک ہور قریبی خونی رشتہ آپ دا نبی کریم علیہ السلام نہ لے کہ دادے والوں تے آپ نبی کریم دے چاچا لگ دینے، مگر ماں والوں آپ نبی کریم دی خالہ دے بیٹے لگ دینے. کیونکہ حضرت عبد المطلب نبی پاک دے داجا دان حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے بابا جان، آپ دی شادی بھی اسے گھر وچ ہوئی جس گھر وچ نبی کریم علیہ السلام دے والد گرامی دی شادی ہوئی. نبی کریم علیہ السلام دے نانا جان دو بھائی نے، ایک دا نام وہب اور ایک دا نام وحیب. وحیب بڑے بھائی سن، وہب چھوٹے بھائی سن. وہب نبی کریم علیہ السلام دے نانا لگ دینے اور وحیب حضرت امیر حمزہ دے نانا لگ دینے. یعنی نبی کریم علیہ السلام دی امی جان تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی امی جان، اے آپس وچ دو بہناں، سگیاں بہناں نہیں، چاچے تائے دیاں بیٹیاں آپس وچ بہناں نے، کزن نے. اس رشتے دے لحاظ نال حضرت امیر حمزہ نبی کریم علیہ السلام دی خالہ دے بیٹے بھی لگ دینے، یعنی باپ والو چاچا لگ دینے تے ماں والو خالہ دے بیٹے لگ دینے. اور تیسرا رشتہ جڑا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا میرے نبی دے نالے کہ جدو نبی کریم علیہ السلام دنیا تے تشریف لکھے آئے، ابو لہب دی لونڈی حضرت سویبہ رضی اللہ تعالی عنہ نے نبی کریم علیہ السلام نو اپنا دودھ پلایا. اسے سویبہ نے حضرت امیر حمزہ نو بھی دودھ پلایا سی. تو نبی کریم علیہ السلام دے حضرت امیر حمزہ دے نا کتنے رشتے بنے، ایک دے سکے چاچا لگ دے، خالہ دے بیٹے بھائی بھی لگ دینے، اور دودھ شریک رضائی بھائی بھی لگ دینے. یعنی تین رشتے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے حضور علیہ السلام دے نل پختہ نے. نبی کریم علیہ السلام چو عمر چو بھی تقریباً بعد نے لکھیا کہ 2.5 سال بڑے سن، بعد نے لکھیا کہ 4 سال بڑے سن. یعنی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا بچپن بھی اسے بیڑے چو گزریا تے نبی دا بچپن بھی اسے بیڑے چو گزریا. جس بیڑے چو حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ پل رہے، اسے بیڑے چو میرے آقا پل رہے. عمر بھی تقریباً ایک جتنی سی، تو چاچا تے بتیجے والا رشتہ تے موجود ہے، خالہ زاد والا رشتہ بھی موجود ہے، پر یاری والا رشتہ بھی موجود ہے. بچپن تو نبی کریم علیہ السلام نال یاری دا رشتہ.
حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے چکے رگا جو ہاشمی خون سی، قریشی خون سی، آپ رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی نال جڑی وفا نبھائی او تے علیحدہ آئے، مگر ہاشمی خون ہون دی وجہ تو آپ دے وچ غصے دا عنصر بھی بڑا سی، جلالی طبیعت سی، شکار دے بھی شوقین سن، پہلوانی دے بھی شوقین، تیر اندازی دا بھی شوق، شکار بھی شیر دا فرما دے سن، ہے بھی شیر، شکار بھی شیر دا کر دے سن۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا چہرہ مبارک سرخ تے سفید، ہاشمی حسن، کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے چاچا جان دی خصوصیات اچھ کتابہ چ لکھے ہیں کہ بڑے جریب قسم دے پہلوان سن، جسم دے دبلا پتلا سی مگر چست بڑے سن، آپ دا سینہ مبارک کشادہ، پیشانی مبارک کشادہ، چہرہ مبارک سرخ تے سفید ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے قلب اطہر دے اندر رب نے انج کہہ لو کہ سینے دے اندر دل بھی شیرہ والا رکھیا سی۔ مولا علی نے تے میرے نبی نے فرمایا اسد اللہ، اللہ دا شیر، پجدو آئی نا امیر حمزہ دی واری تے میرے نبی فرمایا اسد اللہ و اسد رسول ہی، اللہ دا بھی شیر ہے تے رسول دا بھی شیر ہے۔ وہ اللہ تے نبی دا ساجا شیر حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ گرامی قدر حضرات، اس ساری تاریخ اس واسطے سنا رہے ہیں کہ آیت پاک تو آسانی نہ سمجھ آ جائے۔ نبی کریم علیہ السلام دے نال حضرت امیر حمزہ دے چکے رشتے بڑے سن، پیار بھی بڑا سی، بچپن یاری بھی سی، اکٹھے پلے بھی سن، ویڑا بھی ایک، نان کا بھی ایک، داد کا بھی ایک، کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے نارضائی بھائی بھی نہیں۔ اسی واسطے جدو آپ شہید ہوئے تھے نبی پاک نے اتنا دکھ ہویا کہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے آپ دی لاش پاک دے کھلو کے فرمایا کہ میں نے قسم ہے میرے رب دی، میں اینا کافرہ کو بدل لماں گا جیڑا حال اینا میرے چاچے دا کیتا ہے، میں کافرہ دے 70 بندیاں دا وہ حال کرا گا۔ اس میں لئے اللہ کریم نے آیت پاک نازل فرمائی، نبی دے دکھ دا اندازہ کرو، پتھر بارن والے نو دعاواں دین والا نبی، پر چاچے نہ پیار اینا سی کہ نبی پاک نے فرمایا جو حال نہ میرے چاچے دا کیتا ہے میں 70 کافرہ دا کرا گا۔ اس ویلے رب نے اپنے یار نو تسلی دے کے فرمایا وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ۔ اللہ نے فرمایا سونے جب بدلہ لینا ہی ہے تے اونا کہ لو جنہ اونا تو ہانو دکھ دیتا ہے، ایک دے بدلے ایک نال کر لو، ایک دے بدلے 17 نال نہ کرے آجے۔ والا ان صبرتم تے جے کر لو صبر فہو خیر للصابرین تے صبر کرنے والے واسطے بہتر ہوندا ہے۔ اللہ نے اپنے یار دے دکھا تے مرہم دی پٹی لگا کے فرمایا سونے آج بدلہ ہی لینا تے ایک کلو لو، ورنہ جو صبر کر جاؤ تے صبر سارے تو بہتر ہے۔ ہن سنیے گرامی قدر حضرات، حضرت امیر حمزہ دا تعارف تے آپ نو ہو گیا، آپ دی سیرت تے یہ بعد میں چند گوشے عرض کرا۔ پیار تے بڑا سی نبی کریم علیہ السلام نہ بچپن تو، پر جد رسول عربی صلی اللہ علیہ وسلم نے آپ نو کلمے دی دعوت دیتی تھی، آپ نے چپ ساد لی، جواب نہیں دیتا۔ نبی پاک نے جدو اعلان نبوت فرمایا لوگ کلمہ پڑھ لیں مگر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی کریم دا کلمہ نہیں پڑھیا، اور آپ دے ایمان لے آمد دا واقعہ بھی بڑا دلچسپ ہے۔ تسی حوالہ اللہ سبحان اللہ بولو تو انہوں نظر نہ لگ جائے۔ کرونا وائرس کی آگیا ہے، یقین کرو تو سبحان اللہ کیا نہیں چھوڑ دیتے، میں نے جو لگ دا ہے میں نے تقریر کرنا ہی بولو گئی ہو رہے۔ کوئی ٹوبہ ٹیک سنگ تو کوئی میں نے پیاداز دا سی جی کہ میں سمندری تو کوئی کہہ رہے ہیں میں گوجرے تو آیا، کوئی فیصلہ آباد تو منڈی باودین ہو کاڑا، میں کیڑا کیڑا شہر دسا تے ماشاءاللہ اتنے دور دراز شہران چو دوست جمعہ دا کرنے واسطے تشریف لے آن دینے، انہوں نے پیغام دیو کہ سنی سے آلکوٹ والے بلکی میں سبحان اللہ کہہ دینے۔ آج تو تسی ہاتھ نہیں نہ چک دیتے میں ڈر جانا کہ پتہ نہیں تو انہوں سبحان اللہ کہنی ہوتی نہیں یا منوں سبحان اللہ کہلوانی بولو گی، روند نہ مارو، ہاتھ چکے اچھا جو سبحان اللہ بولو سارے۔ 21 سال ہو گئے میں نے خطابت کر دیا، ہند سے دنیا میں پھر کے ویکھ لی، میں نے پتہ زور تو ساں کوئی نہیں لایا، زور لگا کے بولو سبحان اللہ۔ ہن سنیے سیرت طیبہ،
کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت کیتا حضرت امیر حمزہ کلمہ نہیں پڑھیا پیار بڑا ہے مگر کلمہ نہیں پڑھ رہے ایک دن سید عالم صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ میرے چاچے نو ایمان دی دولت دے دے عرض کی تھی یا اللہ میرے چاچے نو ایمان دی دولت دے دے نوجوان ادھر میرے نبی نے دعا فرمائی ان میں کیڑا رنگ کرا محمد جو رو کرے دعا مانگتے ہیں محمد جو رو کرے دعا مانگتے ہیں خدا سے خدا جان کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں نبی کریم نے رات نو دعا کی تھی یا اللہ میرے چاچے نو ایمان دی دولت دے دے نوجوان صبح ہوئی میرے آقا کے پہاڑ دی گھاٹی دے اندر تشریف فرمان ابو جہل میرے نبی دے قریب تو گزرے آؤ بڑے گندے لفظاں میرے نبی نو پکارے آؤ کملی والے ابو جہل دا جواب ہی نہیں دیتا او دی جہالت دے سامنے میرے نبی خاموش رہے ابو جہل چاہتا محمد بولن تے میں لڑائی کراؤ میرے نبی بول ہی نہیں ظالم نے میرے نبی دے متھے تے پتھر مار دیتا حضور دے متھے تو خون دا پھوارا نکلے آئے میرے نبی نے ابو جہل نو پھر بھی کچھ نہیں آکھے آئے سرکار نے اپنے زخم دے ہاتھ رکھے آئے روندے روندے میرے نبی کعبے دے اندر آگئے سارا دل کملی والے کعبے والے کے روندے رہے تے نالے عرض کر دینے انما اشکو بسی وحزنی الاللہ عرض کی تی عالم اپنے دکھڑے تینو سنا ہونا آیا اپنے دکھڑے تینو سنا ہونا آیا نوجوانوں میرے نبی کعبے چے بے کے روئی جا رہے ادھر چاچا میر حمزہ جنگل سے شکار پہ کر دینے ایک ہرنی دے پیچھے پہ دوڑ دینے آپ نے ہرنی دا نشانہ لے آؤ جڑ پہلے تیر چھوڑن لگے اچانک ہرنی مڑ کے کہنے لگی میر حمزہ میں نو کیوں مارنے میں تیرا کی وگاڑے آئے کہ مار نہیں جاؤ نانو مار جڑے محمد نو مار دے آئے انہوں مار جڑے محمد نو پہ مار دینے بڑے حیران کہ جانور بھی بولن لگے پینے یہ جانور بھی بولن لگے پینے امیر حمزہ اپنا تیر تے کمان لے آؤ کہ واپس مکے بل لوٹ گئے بڑی حیرانی دی عالم دی اندر آ گئے نوجوانوں راوی چک لونڈی ملی جڑی عبداللہ بن جدعان دی لونڈی ہے بعد نے لکھا ہے آپ دی بین حضرت صفیہ نبی پاک دی پھپھو جان ملی نوجوانوں نوکرانی روئی جا رہی فرمایا رستے چ کیوں کھڑی ہیں کہن لگی بھی امیر حمزہ میں تیرا انتظار پہ کر دی سال لونڈی نو فرما دینے بول کی آیا ایک روان چ بڑے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دینے رونی کیوں ہے نوکرانی دی چیخ نکل گئی کہن لگی آج کعبے کلوں گزری سال محمد کلیاں بیٹھ کے پیاں روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلیا کہن لگے جدویوں نے مارے آسی اس ویلے دا چاچا عباس کی تھے سی اس ویلے محمد دا چاچا بلاب کی تھے سی نوکرانی کہن لگی عباس دیوں تھے نہیں سی پر بلاب تھے سی وہ کہندا سی انو ہور مارو ڈالے نوکرانی دے لبانچ نکل گیا آج کدے محمد بھی پیوں زندہ ہوندہ لوکیاں جو یتیم سمجھ کے نہ مار دے او کلیاں بے کے پیا روندہ ہے او دی ماں زندہ ہوندی انج نکراں جو بے کے نہ روندہ او جنہ دے ماں پہ جوندے ہون او نکراں جو بے کے روندہ ہی نہیں امیر حمزہ نے کھانا بھی نہیں کھا جائے اپنا کمان پکڑی دوڑے حرم کعبہ دے والے آئے ابو جہل نگاہ پیاں ڈھونڈ دیاں دیکھے ابو جہل ہسا سے گئے لوگانو پیدا سجمہ محمد نو مارے آئے امیر حمزہ پورے چلا دی اندر آئے آکے ابو جہل دے سرے جو کمان ماری
او دا سر پھاڑیا کسے دی جرت نہیں امیر حمزہ دا بازو پکڑ لوے نوجوان ابو جہل بھی ڈر گیا سارے کافر بھی ڈر گئے آکے میرے نبی نو سینے نال لایا تے کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا ملا کاشفی نے لکھے آؤ میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ دی آج میں نے لوگ یتیم سمجھ کے بھی نہ مار دے آج جے ماں زندہ دی اپنی ماں دی گودی چ رو لیندا انج کلیاں بہ کے نکراں چ نہ روندا آج میرا بھی باپ زندہ ہوندا تے لوگ یتیم سمجھ کے نہ مار دے نوجوان امیر حمزہ روئی جا رہے میرے نبی نو سینے نال لایا تے کہن لگے میں تے بدلہ لے آیا ہوں نبی کریم نے فرمایا چاچا تیرے بدلہ لیندہ مینوں انی خوشی نہیں جنی تیرے کلمہ پڑھن دی مینوں خوشی ہوئے گی امیر حمزہ دا خون کھولیا ابو جہل تے مکے دے کافراں ملوے کے فرمان لگے اج تو بعد کوئی محمد نو ہاتھ لگا کے وکھاوے نالے کلمہ بلند آواز نال پڑھیا کہن لگے اج تو میں محمد نالا اج تو میں محمد نالا اج تو میں محمد نالا کعبے جو آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال جے تو محمد نال ہے تے اسی تے او دے نال جڑا محمد نال ہے لے پھر اسی تیرے نال کافر دبک کعبے دی او دیوار دے نال لگے کہ امیر حمزہ بھی نبی دے نال ہے او جڑا شیر ہے بولیا جے سبحان اللہ رب تے رسول دا سانجا شیر جدو کل پورے مکے دی بادی ڈر دی ہے اتنا جری پہلوان ہے دو ہاتھ نل تلوار کٹھی چلان رہے ایڈی وزنی تلوار کہ امیر حمزہ دے بعد کوئی آپ دی تلوار اٹھا بھی نہ سکیا وہ دو تلواریں اٹھا کے لڑ دے اتنا جری پہلوان میرے نبی دا چچا امیر حمزہ جدو آپ نے فرمانا میں نبی دے نالا ہوش اڑ گیا ابو جہل اینڈ پارٹی دے ہن کی بن سی نوجوانوں ایتے واقعہ دن دا گزر گیا گھر آکے جدو چار پائی تے لیٹے نا شیطان آ گیا شیطان آکے کہنے لگا آکے کیتا ہی پرانا دین چھڑ دیتا ہی بتانو چھوڑ دیتا ہی وہ جڑے کعبے چے 360 رب بنا کے بت رکھے انہوں نے چھوڑ دیتا ہی تے آ نما دین لے لے جوش چاہ کے تے کلمہ پڑھ کے تے اعلان بھی کر رہے ہیں دلوں تے کلمہ تو نہیں پڑھیا اے شیطان مشورے کول کھلو کے پیا دے وے تے عشق اندرو پیا بولے عشقہ کے نہیں ٹھیک کیتا تو ٹھیک کیتا ہے ہن عقل تے عشق دا پیچا پہ گیا عقل آکھے نہیں تو دلوں کلمہ نہیں پڑھیا شیطان آکھے نہیں پڑھیا تے عشقہ کے کام ٹھیک کیتا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے نوجوان ساری رات جاگ دیاں گزر گئی اس عشق دے کھیل بلڑے نے اس عشق دے کھیل بلڑے نے اے اپنی مرضی کردہ ہے بندہ ٹنگیا رہندہ سولی تے نہ جوندہ ہے نہ مردہ ہے اس عشق دے کھیڑ والڑا ہی نہیں اے اپنی مرضی کردہ ہے بندہ ٹنگیا رہندہ سولی تے نہ جوندہ ہے تے نہ مردہ ہے رات جاگ دی گزر گئی کی کرا ایک کلمہ دلوں پڑے ہے کہ تو پڑے ہے سمجھ نہیں آ رہے ادھی رات ڈل گئی
امیر حمزہ چپکے دے نال اپنے گھر چوں نکلے ٹرے ٹرے کعبے دے اندر آ گئے آکے دے کعبے دے پردے پکڑ لے کعبے دے پردے پھڑ کے کہن لگے نیلی چھت والے آؤ کعبے دے مالکا مینوں نہیں پتا کیڑا دین سچا ہے اج فیصلہ میں تیرے کولوں کران لگا وا عرض کر دے ربا جے تے بتاں والا دین ٹھیک ہے تے مینوں میرے پہلے دین تے قائم فرما دے تے جے محمد والا دین ٹھیک ہے اج میرے دل دی دنیا پھیر دے نوجوانو حضرت امیر حمزہ نے اس درد نہ دعا کی تھی اللہ نے قرآن جو فرمایا اب من شرع اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربی اللہ نے فرمایا دل اسلام وال پھیر دیتا امیر حمزہ فرما دینے بلندی آواز نہ سویرے کلمہ پڑھ دینے نالے کعبے دا طواف کر دینے نالے نبی دا کلمہ پڑھ دینے کافر بھی ویکھ رہے ابو لہب بھی ویکھ رہے ابو جہل بھی ویکھ رہے اتیبہ تے شیبہ بھی ویکھ رہے بڑے بڑے کافر پہ ویکھ دینے نبی پاک بھی ویکھی جا رہے کہ کافرہ بل ویکھے کہندے ہو کی پہ ویکھ دے ہو میرے دل دی دنیا بدل گئی ہے میرے دل دی دنیا بدل گئی ہے مینوں سمجھ آ گئی ہے کہ محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے ان جنوں دا مل کے پڑے محمد نہیں ہے نہیں بولے محمد نہیں جدہ ایمان ہاتھی چوکے پڑے محمد انہیں میں بھی نال پڑھنا رود نہ مارے جے مل کے پڑھو محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے یہی راز دی ہے یہی راز دی ہے محمد پہ سب کچھ فدا کر چکا ہوں یہ فرض محبت ادا کر چکا ہوں اکھیا دے چھڑے انہیں دل یار نو اج تو بعد میرے بتیجے نے کو ہاتھ لگا کے وکھاوے میں محمد دے نال ہوں جڑا نبی دے نال ہاتھ چوک کے بولے سبحان اللہ اج تو میں نبی دے اچھا بھائی کسے نے کلمہ پڑھیا کیوں کہ او نبی دے آمن تو پہلے ہی ہدایت دیاں اڈیکا لگا کے بیٹھا سی کہ رب والو کو ہدایت آوے تے میں ہدایت پاواں نبی کریم آئے کسے نبی دا کردار ویکھ کے کلمہ پڑھیا کسے نبی نو صادق تے امین ویکھ کے کلمہ پڑھیا کسے چن ٹوٹدا ویکھ کے کسے سورج مڑدا ویکھ کے کسے درختاں نو ٹردا ویکھ کے کسے پتھراں نو کلمہ پڑھدا یعنی معجزات نبوت ویکھ کے کلمہ پڑھیا کسے نبی کول قرآن دیاں آیتاں سنیاں تے آکھیا ما ھذا قول البشر اے بندے دا کلام نہیں رب دا کلام ہے انہیں کلمہ پڑھ لیا یعنی ہر ایک دے کلمہ پڑھن دی کوئی نہ کوئی وجہ ہے پر امیر حمزہ نے کلمہ پڑھیا کیوں انہیں تحفظ ناموس رسالت دی تحت کلمہ پڑھیا نبی دی عزت دی راکھی کرنے واسطے کہ میں محافظ ناموس رسالت ہاں کلمہ پڑھ لیا نبی دی عزت دی حفاظت کرنے واسطے اے اولین مجاہد ناموس رسالت ہاں کلمہ پڑھ لیا ادھر میرے نبی نے دعا کی تھی سی جدو طواف کر کے کافران جواب دے کے حضور کو لائے تھے حضور فرمایا چاچا جی کی ہویا جے کہنے لگے ہونا کی یہ سونے تیری دعا قبول ہو گئی ہے سونے تیری اچھا بولیا جے سونے تیری دعا قبول ہو گئی ہے پڑھا قرآن دعا دے واسطے بھائی دعا میں بھی کرنا تسی بھی کر دے سارا دا دل بھی کر دے کریے تے رب بھی کہندا میرے کول مانگو جڑا بندہ رب کول نہ منگے رب فرماندا ہے ویکھو آکڑ دا میرے کول بھی نہیں مانگدا
دنیا دار کو 2-4 بار منگیے تو ناراض ہو جاتا ہے کہ بار بار آ جاتا ہے. رب کو جنی بار منگیے اُنّا ہی راضی ہوتا ہے. جنی بار منگیے رب اُنّا راضی ہوتا ہے. بندے کو منگیے ناراض ہوتا ہے, رب کو منگیے تو اللہ نے رضا فرمایا اجیب دعوت الداعی اذا دعان. قرآن پڑھا پھر بھی سبحان اللہ فرمایا کرو, ہاتھ چک کے بولیا کرو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون. ادعونی استجب لکم. اللہ نے رضا فرمایا میرے بندیوں میرے کھل منگو میں عطا کرا. کدھر فرمایا اجیب دعوت الداعی اذا دعان. اللہ نے فرمایا جدو بندے مانگ دینے تے میں عطا کرنا. بندے مانگ دینے میں دینا. وہ جڑا تیریاں میریاں من دے پیو عطا کر دیندہ ہے. جدو مانگن والا ہاتھ محمد آئے ہوئے زبان محمدی ہوئے تے مانگ کملی والے چاچا رہے آن کہ میں ہو سکتا رب عطا نہ کرے. مہربان جنایتے حضور دیاں اکھانے مہربان جنایتے حضور دیاں اکھانے پھر ایسے دیوانیاں نو رب دیاں رکھانے. جیدے واسطے دعا ہی میرا نبی کر دے پھر مانگی میرا نبی لوے. مہربان جنہ ہوتے حضور دیاں اکھاں نے پھر ایسے دیوانیاں نو رب دیاں رکھاں نے جنہ نو مانگی کملی والا رب تو لوے. لو بھائی حضرت امیر حمزہ نے کلمہ پڑھ لیا. وہ جڑا مکے دا جری پہلوان سی نا جنہ کل سارے مکے والے ڈر دے سن وہ آ گیا میرے نبی والے. چند دن دے بعد ایک اور عجیب چند دن کی 3 دن دے بعد ایک اور عجیب واقعہ مکے چو گزریا. وہ واقعہ تساں انشاءاللہ جدو حضرت عمر فاروق دا قصہ شروع کریں گے پھر عرض کریں گا زیادہ تفصیل. میرے نبی دار ارکم حضرت ارکم رضی اللہ تعالیٰ نے دے گھر بیٹھ کے تبلیغ فرما دینے صحابہ نو دین سکھا رہے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دے کلمہ پڑھن تک میرے نبی اتھے چھوپ کے عبادت بھی کر دینے صحابہ نال تے تبلیغ بھی فرما رہے. ابو جال بڑا تانگ کہن لگا جیڑا محمد آج سر لے کے آوے گا نو 100 اونٹ دے مانگا. عمر فاروق اٹھے آج کلمہ نہیں پڑھے اٹھ کے کہن لگے تو اونٹاں دا انتظام کرتے میں محمد دا انتظام کر کے ہونا. اٹھے تلوار لے کے جا رہے. پتہ لگیا نبی کریم دار ارکم دے اندر نے دار ارکم دا جدو کنڈا کھڑکایا نا تے صحابہ نے سراخ دے وچوں ویکھیا تے سارے اندر رنگ اڑ گئے. کوئی ادھر پہ چھپ دے بلال حبشی ادھر چھپ گئے کوئی صہیب رومی ادھر. حضرت نبی کریم علیہ السلام دے غریب جڑے صحابہ سن غریب غلام پہلے جنہ کلمہ پڑھیا سی جڑے بس سابقون الاولون سن وہ چھپ رہے. قول آندے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا چھپ دے کیوں کسے دی آواز آئی کملی والے عمر آیا ہے. میرے نبی نے فرمایا پھر کیوں آیا جی عمر آیا ہے. عرض کی تھی کملی والے بڑا ہی مارد آئے بڑا ہی مارد آئے مکے جے ڈنڈے سوٹے والا ہے بڑا مارد ہے اسلام دا بڑا بڑا دشمن ہے. امیر حمزہ اس ویلے تلوار پکڑ کے میرے نبی دے سر دے کھلوں کے پیرا پہ دے دینے فرما دینے چھپے کوئی نہ. امیر حمزہ نے کلمہ پڑھ لے آئے کہ عمر چنگی نیت نہ لایا ہے پھر تے ایتھے بیٹھے گا یہ بری نیت نہ لایا ہے کہ آج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دی نوجوانوں پر میں کنڈا کھول دے کنڈا کھولے گا عمر فاروق آئے. میرے آقا فرمایا چھپے کوئی نہ آپ نہیں آیا میں راتی مانگ کے لے آپ نہیں
سبحان اللہ. حضرت عمر فاروق بھی کلمہ پڑھ لیا. یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. ہن امیر حمزہ کلمہ پڑھیا 3 دن دے بعد ہی عمر بھی آگئے. دو جری پہلوان میرے نبی دے اسلام دے دامن دے وچ پناہ لین واسطے آگئے. ایسا پہلوان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ جدو جوان سن تے جنگ تے جاندے سن تے زیرہ پہن کے جاندے سن. زیرہ لوہے دا لباس, سینے تے لوہا, کنڈ تے لوہا, سر تے لوہے دا خود, ٹوپی, بڑی حفاظت کر کے اپنی جانی. جدو اسلام میں چاہے نا تے جنگ تے جانا تے جہاد تے جانا, غزوات تے جانا تے زیرہ پہن کے نہیں سن جاندے. مولانا روم رحمت اللہ علیہ نے لکھیا, آپ نے کسی نے پوچھیا کہ جوانی وچ انسان زیادہ بہادر ہوندہ ہے. ادو جنگ تے جاندے سو تے ایڈا موت دا خوف بھی نہیں ہوندہ جوانی وچ. تے حضور ادو زیرہ پہن کے جاندے سو. ہن جو جو عمر ڈھل رہی ہے, طاقت بھی تھوڑی ہو رہی ہے, تے ہور زیرہ دی بہتی ضرورت ہے تو ہن پہن کے نہیں جاندے. آپ نے فرمایا فرق ہے بے, پہلے موت کولوں ڈردا سا, جدو دا ہو گیا نا محمد دا, ہون تے محمد تو مرن نو جی کردا ہے. جدو دا محمد دا ہو گیا ہون تے محمد تو مرن نو جی کردا ہے. زیرہ پہن کے بھی نہیں جاندے, محمد پہ سب کچھ فدا کر چکا ہوں, یہ فرض محبت ادا کر چکا ہوں. حضرت عمر فاروق نے جدو کلمہ پڑھیا نا, تھوڑی دیر گزری تے عبادت دا, نماز دا ویلا ہویا. نبی کریم تے صحابہ اٹھ کے عبادت کرن لگے تے حضرت عمر فاروق عرض کیتی, یا رسول اللہ ذرا 2 گھڑیاں ٹھہرے آجے. کیوں کیا کرن لگے ہو؟ میرے کریم نے فرمایا کہ میں نا نماز پڑھن لگے, ساڑی عبادت ہے. عرض کیتی کملی والے اسی سچے نہیں؟ میرے نبی فرمایا عمر اجے بھی کوئی شک ہی. عرض کیتی یا رسول اللہ شک میں نو کوئی نہیں, ساڑا رب سچا, ساڑا دین سچا, ساڑا نبی سچا, تے اسی کریے چھپ کے عبادت. کافران دا رب بھی جھوٹے, انہاں دے مذہب بھی جھوٹے, او آپ بھی جھوٹے, او اپنے بتاں دے جھوٹے ہیں ربا دی پوجا کرن کعبے چ بیٹھ کے. تے اسی سچے ہو کے سچے دین والے, سچے رب دی سچی عبادت اسی چھپ کے کریے. تے جڑا جملہ بولیا تڑپ جاؤ گے. میرے فاروق نے عرض کیتی کملی والے عمر نہ کلمہ پڑھے تو پھر بھی چھپ کے عبادت کریں, تے عمر کلمہ پڑھ لوے تو پھر بھی چھپ کے عبادت کرے, تے عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ ہویا؟ عرض کیتی اٹھ سونے آج اسی کعبے چل کے اپنے رب, سچے رب دی سچی عبادت سارے دے سامنے کریے. اٹھ کملی والے چل کعبے چلیے. میرے نبی دا ہن ذاتی طور تے ارادہ ہے کہ میرے غلام تھوڑے نے کافر مارن گے, پر جدو حضرت عمر فاروق نے ضد کیتے نہ کیتے نہیں یا رسول اللہ ساج کعبے جا کے رب دی عبادت کرنی ہے. اج ویکھنے کون روک دے؟ ہن میرے نبی نے فرمایا چلو صحابہ اٹھو اج مکے کعبے چلیے تے کعبے چل کے اپنے رب دی سچے دی سچی عبادت کریے. اٹھے نا میرے نبی. ہن مکے دی گلیاں چ 2 قطاراں جا رہی ہیں, 2 قطاراں مسلماناں دیاں, نوجوانوں کی طرح جلا کے مسلمان جا رہے. مکے دیا گلیاں چو مسلمان اللہ اللہ کر دے جا رہے. اج لا الہ الا اللہ دیاں ضرباں پیاں لگ دیاں نے. اج پہلا دیاڑا مکے دیا گلیاں میں اللہ دا نام پیا گونج جائے, پر خوش ہو جایا جے ایک لائن دی اگے تلوار پھڑ کے عمر فاروق جا رہے ہیں, دوجی قطار دی اگے تلوار پکڑ کے امیر حمزہ جا رہے ہیں. نوجوانوں جڑے ویلے کعبے دے اندر مسلماناں دیاں صحابہ دیاں قطاراں آئیاں, ابو جال بھی ویکھیا, ابو لہب بھی ویکھیا, عتبہ نے بھی ویکھیا, عتیبہ نے بھی ویکھیا, شیبہ نے بھی ویکھیا. آ کے مسلمان والے کعبے دا طواف کر دینے, نبی کریم بھی کعبے دا طواف کر دینے, نالے اللہ اللہ دیاں گونجاں پیاں دیاں نے, کسے جھوٹاں دی جرت بھی نہیں. دعا نبی دے شیراں نے فرمایا جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے, جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا ہے, جنہیں بچے یتیم کرنے نے, آؤ ذرا سامنے آ کے روکے آ جائیں. میرے نبی بڑے خوش, کوئی کافر روک بھی نہیں دیا. مسلمان عبادت بھی کری جا رہے. اسلام دے اندر عمر بھی آ گیا, امیر حمزہ بھی آیا. اتوں آواز آئی کملی والیا, جدو میں کہنا میری مدد آ گئی جے, میں آپ نہیں آندا ایویں دے بھیجنا. آپ نہیں آندا.
جڑا سنی ماں دا پتر ہے وہ بولے سبحان اللہ. صرف لذت ہی نہیں لینی نال سبحان اللہ تے دو میں ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. میری ملت دے نوجوانوں اپنی تاریخ یاد رکھیا جی اسلام دی بولنا جایا جی. میں تانوں غزوہ احد بھی سناواں گا انشاءاللہ. انج اے پتہ میں پچھلے جمعے بھی عرض کیتا سی نا فلسطین والے جمعۃ المبارک دے خطبے وچ بھی کہ اسلام پتہ نہیں اخلاق نہ پھیلے کہ تلوار نال، پر اسلام دی جدوں بھی حفاظت کیتی ہے تلوار نہیں کیتی ہے. اس واسطے اسلام چ تلوار تے جہاد بڑا ضروری ہے. ایویں نہیں میرے نبی نے عمر مانگ کے لیا، ایویں نہیں حضرت امیر حمزہ واسطے میرے نبی دعاواں کیتیاں. لو بھائی اے او امیر حمزہ جدو آئے نا ایمان دے دامن تے اسلام دے دامن رحمت دے اندر، نبی کریم علیہ السلام دے چونکہ لاڈلے بڑے سن، چاچے تے بتیجے دا پیار بڑا سی. آج بھی چاچیاں بتیجیاں دا پیار ہوندا ہے، پر یقین کرو کائنات دے اندر انج دا چاچا بھی کوئی نہیں تے انج دا بتیجا بھی کوئی نہیں. رسول عربی صلی اللہ علیہ وسلم دے لاڈلے چاچا جان خالہ زاد بھی کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے پیار انہا کہ ایک دن قریب بیٹھے تے عرض کر دینے یا رسول اللہ اے جبریل روز ہی آندہ ہے؟ فرما جی روز آندہ ہے. تے عرض کی تھی پھر آج آوے نا جدو تے منو بھی بکھایا جے. آج میں جبریل نو او دی اصل حالت جو ویکھنا ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا چاچا جی تواڈے کولوں نہیں ویکھیا جانا. عام انسان چ نبوت تو علاوہ کسی چ سکت نہیں کہ جبریل نو دیکھ سکے. آنکھیں تو طاقت ہی نہیں. انسان تے سورج نو ٹک ٹکی لگا کے نہیں دیکھ سکتا تے او تے جبریل ہے. چاچے سن تے پھر لاڈلے بھی سن زدے چ پے گئے. آکھیا جی میں ویکھنا ہی ویکھنا، میں ضرور ویکھنا جبریل. حضور نے فرمایا چلو دکھانے ہیں، بیٹھ جاؤ. تھوڑی دیر گزری نا تے جبریل آگے. کافر جدو کعبے دا طواف کر دے سن نا تے کعبے دے قریب انہیں ایک لکڑی رکھی سی، اس لکڑی تے اپنے کپڑے اتار کے رکھ دیں دے سن تے بے پردہ ہو کے برہنہ ہو کے ننگے ہو کے تے طواف کعبہ کافر کر دے ہوندے سن. وہ جڑی لکڑی تے کپڑے ٹنگ دے سن نا اس لکڑی تے آکے جبریل بیٹھ گئے. نبی کریم علیہ السلام اشارہ کر کے فرمایا چاچا جی جبریل ویکھنا تے او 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 سامنے بیٹھے جے. آپ نے انج کر کے جو نگاہ اٹھائی تے جبریل تے دے قدمہ مبارکان دے اتے آپ دی نگاہ پئی. تے پتہ نہیں اللہ نے جبریل نو کنج دا بنائے کہ زمین تے آسمان دے اندر جبریل آ جاندے نے. اتنا بڑا وجود ہے. تاؤں ہی دیکھے تے بے ہوش ہو گئے. ہوش آیا تے نبی کریم نے فرمایا چاچا جی آکھیا سی نا تواڈے کولوں نہیں ویکھیا جانا. ایک دن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نبی کریم دے چاچا حضرت عباس دے بیٹے انہاں بھی جبریل نو ویکھ لیا. پر جدو آخری عمر ہوئی نا نبی پاک دے وصال پاک تک تے ٹھیک رہے. نبی پاک دی ظاہری حیات طیبہ جو فیضان سی نا نبی پاک دا قرب سے ٹھیک رہے. مگر جدو نبی پاک دا وصال ہو گیا نا تے حضرت عبداللہ بن عباس اکھاں تو نبینا ہو گئے کیونکہ جبریل نو ویکھے. وہ جڑا جبریل نو ویکھ لے آ حال ہوندا ہے. کملی والیا پھر تیرے حوصلے تو صدقے نا جویں رب نو رج رج کے ویکھیا ہے. وہ جڑا کملی والا رب نو رج رج ویکھ کے آوے اس محبوب دے کیا کہنے کعبہ فکانا کعبہ قوسین او ادنا. گرامی قدر حضرات حضرت امیر حمزہ دے بارے میرے نبی نے ارشاد فرمایا کہ میں نو قسم اس رب دی جدے قبضہ قدرت چ میری جان ہے. میرے نبی نے فرمایا 7 آسمانہ تے لکھیا ہے کہ امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی. اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے. میرے نبی جدو انہاں دے فضائل بیان فرمائے. ایک صحابی آیت عرض کیتی یا رسول اللہ اللہ میں نے پتر دیتا ہے. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ روایت فرما دے. صحابی آیت عرض کیتی یا رسول اللہ اللہ میں نے بیٹا تھا فرمایا تے پتر دا نام رکھو. میرے نبی نے فرمایا اپنے بیٹے دا نام حمزہ رکھ. میں نے اپنے چاچے دا نام بڑا پسند ہے. نام بڑا پسند ہے. نوجوانوں ایڈا نبی دا لاڈلا چاچا. میں جدو مدینہ طیبہ گیا اپنے سائیں لجپال تاجدار چورہ شریف اپنے کریم آقا و مولا دے نال تے میرے سائیاں حضور نے ارشاد فرمایا کہ آسی بیٹا آؤ میدان احد چلیے. جدو گئے تے آج بھی بزرگان دین دا وطیرہ ہے. جدو امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ دی مزار اقدس تے جاندے نا تے ننگے سار تے ننگے پاؤں جاندے نے. آج بھی بزرگ سارے
سائیں لجپالا فرما پتر تھے جدو آئیے ننگے سر تے ننگے پاؤں ادب نہ لائی دے تے مزار اقدس دے سامنے کھڑا کر کے فرمان لگے گلی یاد رکھیں جیڑی درخواست نبی پاک دی بارگاہ چو ریجیکٹ ہو جائے نا وہ آ کے سرکار امیر حمزہ نو پیش کریے نا تے حضور دی بارگاہ چو منظور کروا دے میں اور میں کتابہ دے اندر پڑھیا تاریخ مدینہ کے اندر لکھے ہے مدینے والے نو جدو بھی کوئی مصیبت پہندی سی نا تو وہ حضور دی بارگاہ چ بعد جاندے سن پہلے حضرت امیر حمزہ دی بارگاہ چ مزار دے آ کے عرض کردے سن سرکار اے مصیبت آ گئی ہے تے ذرا اپنے بتیجے دی بارگاہ سفارش کرے آ جائے اتھے سفارش کروا کے پھر حضور دی بارگاہ چاہندے سن تے اپنی درخواست عرض کرنیاں تے شام تو پہلے دکھ مک جاندے سن آج بھی اصول ہے جنہیں سرکار نو راضی کرنا ہوئے گا سیدہ زہرا پاک دی مزار تے جاوے تے یا حضرت امیر حمزہ سرکار دربار تے جاوے جنہیں منظور کرانی ہوئے میرے نبی کو درخواست اے صوفیاء دا پکا پیڈا کلی ہے 3 جگہ مدینہ طیبات ہیں جتھے دعاواں قبول ہو دیا ایک میرے نبی دی بارگاہ ایک سیدہ زہرا پاک دی بارگاہ تیسری سرکار امیر حمزہ پاک دی بارگاہ اتھے جڑیاں درخواستہ پیش کیتیاں جان شام تو پہلے بھی قبول بلکہ فوراً قبول ہو جاتی ہیں یہ او امیر حمزہ سرکار نے نوجوانوں جدو آئے نا ہجرت کر کے مدینہ طیبہ تے کافرانو ہن مکہ المکرمہ دے اندر چین تے قرار نہیں آ رہا کیڑا ویلا ہوئے تے اسی مدینے تے حملہ کریے تے مدینے تے حملہ کر کے تباہ تے برباد کر دیئے معاذ اللہ تو سا سنیا رمضان شریف دے اندر میدان بدر پوری جنگ بدر غزوہ بدر سنیا میں آج صرف چھوٹا جا رنگ پیش کر کے آگے گزر جاواں تو نہیں یاد ہے کہ پھر کافرہ نے 1000 پہلوان لے کے ابو جال آیا تے 313 صحابہ لے کے میرے نبی مدینہ تو ٹورے مقابلہ ہویا جنگ بدر دے اندر 1000 پہلوان آیا انہاں چو 70 کافران دے سردار مارے گئے سردار کافر امیہ بن خلف ورگے سردار کافر ابو جال ورگے میدان بدر چ مارے گئے سردار کافر 70 قیدی ہوئے تے 70 مارے گئے جڑے قیدی ہوئے انہاں چو امیہ بن خلف بھی سی تو انہیں یاد ہے میں پچھلے جو میں دونوں میدان بدر دی تقریر چ دسیا تھی کہ حضرت امیر حمزہ پاک جدو گئے سن نا میدان بدر وال تو چونکہ شکاری سن نا شتر مرغ نو شکار کیتا تے او دی کلگی جڑی سرخ رنگ دی مرغ دے سر تے کلگی ہوندی ہے اس طرح شتر مرغ دی کلگی بھی بہت بڑی ہوندی اتار کے نا تے اپنے امامہ شریف تے ایتھے لگا کے تاج بنا لیا تے کلگی لگا کے گئے ایک تے قدم مبارک بڑا لمبا سی تے ایک کلگی بڑی لمبی سی اے بھی تسا سنیا کہ او جڑا مولا علی المرتضی شیر خدا اللہ دا شیر ہے نا 70 کافران جو 35 کلے مولا علی نے مارے سن سننی ہوئے تے ذکر علی دا ہوئے تے انج دی سبحان اللہ بولی دی میں پہلے عرض کیتا سی روند نہ مارے آجے اچھا بولو سبحان اللہ اسلام میرے تو ہاڑے تک ایمیں نہیں پہنچیا سنو روزہ رکھ کے 17 ماتے صحابہ نے کافران دی 1000 دا مقابلہ 313 نل کیتا پیڑ تے پتھر بن کے نوجوانوں جڑے ویلے 35 کلے مولا علی نے مارے ساری جنگ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے تلوار دو چلا دے نہیں دوری تلوار دو ہتھاں دے نال او تلوار جڑے دوہاں طرف دھاری بنی ہے او تلوار دو ہتھاں دے نال چلا دے نہیں گردنہ اڑائی جان دے نہیں جڑے بلے کافران دے 70 سردار قیدی بنے انہاں نو لے کے جدوں مدینے وال صحابہ ٹر پئے تے قیدیاں وچ امیہ بن خلف نے پوچھیا او کلگی والا کون ہے صحابہ حضرت عبداللہ بن مسعود فرمان لگے اے نبی دا چاچا امیر حمزہ ہے کہ امیہ بن خلف کہن لگا اج سانو ساریاں تو بہتا ہے کلگی والے ماریا 17 وچ 35 مارے کلے علی نے پر جڑے کافر پھڑے گئے انہاں کہا جو سانو سب تو بہتا کلگی والے مارے ہے تے جڑے کلے علی نے 35 مارے جنہیں سب تو بہتا مارے ہوئے گا انہیں کنے کو مارے ہونگے سبحان اللہ گھر جا کے بولے آجے کیونکہ علی تے اللہ دا شیر ہے تے اے ہوئے جڑے اللہ تے رسول دا سانجا شیر ہے لو بھائی بدر دی جنگ ہار کے مکے دے کافر جدو دوڑے نا مکے وال گل سن کے تو انہوں لطف آوے گا
میں تو اس جمعے بھی عرض کیتا سی کہ مکے دا ایک گھر بھی ایسا نہیں سی جس گھر وچ اس دن ماتم نہیں ہویا. کسے دا کوئی نہ کوئی ضرور مریا, کسے دا خالو مریا, کسے دا پھپھڑ مریا, کسے دا پتر مریا, کسے دا باپ مریا, کسے دا چاچا مریا, کسے دا بتیجا مریا, کسے دا بھانجا مریا. مکے دے ہر گھر وچ اس دن ماتم سی, کسے دا کوئی نہ کوئی ضرور مریا. ابو جہل دی بیوی تے لاش دے کھلو کے پہ آکھ دی سی تیرا ککھ نہ روے ظالمہ, وہ مرنا سی تے کسے چودھری دے ہتھوں مر کے آندا وہ بچیاں دے ہتھوں مر کے آ گیا. رات سارے مکے دے کافر روندے رہے. اچانک ابو سفیان اٹھیا, سارے مکے والوں کھڑا کر کے کہنے لگا خبردار اج تو بعد کوئی روے نا, کسے دے رون دی آواز گلیاں دے اندر نہ آیا بے. لوکی کہنے لگے چودھری مر گئے, سردار مر گئے مکے دے, اسی روئیے بھی نا. کہنے لگا جے رون دیا گلہ مدینے پہنچ گئیاں ساڑھے پلے رہنا کچھ نہیں. انہاں 313 نے ہزاراں دے مقابلے کر کے تے سردار مار کے بے عجو دیتے ہیں. کہنے لگا کوئی روے نہ بستی بڑی ہے. کہنے لگا لالے میں چاہنا تسی رو کے اکھاں دے اتھروان دے ذریعے اپنے اندر دا غصہ تے غبار نہ نکالو, یہ غبار جمع کر کے رکھو, اسی اگلی جنگلی تیار کرانگے. لوکاں نے رونا بھی چھڑ دیتا. اچانک ایک رات مکے جے رون دی آواز آئی. ایک قریشی چودھری اپنے غلام نو کہنے لگا دوڑ کے بے کیا کون پہ روندا ہے, کیا انہاں قریشیاں بدر دے قاتلاں مقتولین تے روندیاں اجازتاں دے دیتیاں. غلام جا کے بیس کے کہنے لگا ایک عورت دا گھوڑا مر گیا ہے او پہ روندی ہے. او قریشی چودھری سر تے ہاتھ مار کے کہنے لگا گھوڑا مر جے رو سکنے ہاں, پتر مر جے رو بھی نہیں سکتے. گھوڑا مر جے رون دی جا دے, پتر مر گئے مر رون دی جا دے. حال کیتا مسلمانہ کہ مارے بھی تے رون بھی نہیں دیتے. کافر آپ ہی کہنے لگے رویا جنا جے مدینے خبر پہنچ گئی بزتی بڑی ہے. تے سرہ تے ہاتھ مار مار کے کہندے نے گھوڑے مر جن بندہ رو سکتا, پتر مر جن رو بھی نہیں سکتا. حالت کیتی بلال ور گیا. اچھا بولو سبحان اللہ. کافر روندے بھی نہیں کہ اندر اسی اپنے اتھرو تے اپنا غم جمع کر کے تے اپنے آپنو مزید ولولات جوش دئیے. اسا مدینے والوں نے چھوڑنا نہیں. لو بھئی اگلی جنگ دی تیاری آگئی جدہ نام غزوہ احد. بدر دے میدان چتے ابو جال 1000 لے کے آیا. ہن ابو جال تے بدر چ مر گیا. ہن مکے تے کافران دی قیادت کی تھی ابو سفیان نے. اجے کلمہ نہیں نہ پڑھیا. 3000 دا لشکر تیار کیتا. پہلے نالو بہت زیادہ طاقت جمع کیتی, تلواراں جمع کیتیاں, اونٹ تے گھوڑے جمع کیتے. اس بار عورتاں نے آکھیا کہ اساں بھی جانا ہے. نوجوانوں ادھر مکے چ تیاری ہو رہی. میں تو انہوں عرض کیتا سی نا کہ مکے دے ہر گھر چ ماتم سی میدان بدر دے بعد. ہر ایک نو کسے نہ کسے دی تکلیف ہے. ہر کوئی مکے دے کافر مدینے والوں کو بدلہ لینا چاہتا ہے. جدو بھی بدلے دی میٹنگ کر دینے ایک انسان ایسا جدہ تذکرہ ضرور ہوندہ, وہ انسان ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ. کیونکہ جیدے گھر چ جیڑا بھی مرے ہے او دے وچ امیر حمزہ دا حصہ ضرور ہے. یا تے امیر حمزہ نے کسے دی گردن اڑائی ہے, کسے دا بازو کٹے ہے, کسے دی لت کٹی ہے. مکے دے ہر گھر وچ جدو میٹنگ ہوندی ہے امیر حمزہ دا ذکر ضرور ہوندا ہے کہ کسے کو لئیے یا نہ لئیے, امیر حمزہ تو بدلہ ضرور لینا ہے. ہندہ ابو سفیان دی بیوی جدو کلمہ نہیں پڑھیا, بڑی سخت عورت سی, مزاج بڑا سخت سی. حالانکہ بعد جدو کلمہ پڑھیا میرے نبی دی سس بھی بنی, حضرت ام حبیبہ دی والد ہے, حضرت امیر حمزہ دی ماں بھی لگ دی ہے. ابو سفیان نے بھی کلمہ پڑھیا, ہندہ نے بھی کلمہ پڑھیا. مگر اسلام تو پہلے دل بڑا سخت ہے. ہندہ دا باپ جدہ نا عطبہ سی, اے بھی مکے دے کافران دے بچ شامل ہو کے بدر چ آیا سی تے حضرت امیر حمزہ نے عطبہ نو ماریا سی. جبیر بن مطعم
انہاں بھی بعد کلمہ پڑھیا پر اجے کلمہ نہیں پڑھیا انہاں دے چاچے نو حضرت امیر حمزہ نے بدر دے میدان چ قتل کیتا جبیر بن مطعم دا ایک غلام سی جدا نام سی وحشی اے افریقہ دا حبشی غلام سی وحشی دا نام سی یہ کل افریقہ دا ایک ایسا دو سی کہ یہ نیزہ ماردہ سی یا خنجر ماردہ سی گھما کے یہ داؤ پیچ ایسا سی کہ جدہ نشانہ لے کے خنجر یا تیر ماردہ سی نا یا نیزہ ماردہ سی اس انسان دے بچن دی امید نہیں سی ہوندی جبیر بن مطعم نے ایک دن بلا کے آکھیا کہ احد واسطے اسی تیار ہو رہا مدینے تے حملہ کرنا ہے میں تینوں آزاد کر دے وانگا مگر تو ایک کام کرنا ہے صرف پوری جنگ تے تیری کوئی ڈیوٹی نہیں بس تو امیر حمزہ تو بدلہ لینا ہے میرے چاچے دا بدلہ وحشی کہندہ کہ میں نے خیال آیا کہ سودا مہنگا تے کوئی نہیں میں تے خنجر ہی چلانا ہے تے جے آزادی مل جائے غلامی تو تے ہور کی چاہی دے اچانک ایک دن ہندہ بھی گزری وحشی دے کولوں وحشی نو ابو وسمہ کہندے سن انہی کنیہ سے کہہ لگے وے ابو وسمہ اگر تو میرا ایک کام کر دے میں تے ایس ویلے میرے جسم دے ہوتے جتنا زیور ہے او سارا تیرا انہیں نگاہ دوڑا کے بکھیا تے کئی کلو دے حساب نہ زیور پہنے اسی اس ویلے ہندہ نے کہنے لگا ہندہ کام کیے کہنے لگی کہ کامے بے کہ میرے باپ عتبہ نو امیر حمزہ نے بدر چ ماریا سی جے تو کدے امیر حمزہ نو قتل کر دے میں نا شہید کر دے میں تے میرے جسم تے جتنا سونا سارا تیرا وحشی کہنے لگا ایڈا سستا سودا ایک پاسے آزادی بھی مل دی ہے ایک پاسے دولت اتنی مل رہی تے مارنا دعا نے امیر حمزہ نو ہے تے سودا تے سستا ہے وحشی کہندہ کہ میں تیار ہو گیا تے جدو احد وال ٹورے نا کافر مکے دے تے وحشی کہندہ ہے کہ میرے ذہن چ ایک کوئی خیال ہے کہ میں تے بس امیر حمزہ نو شہید کرن چلیا میرا تے احد دے میدان چ ہور کم ہی کوئی نہیں میں کڑا جنگ کرن جا رہا ہوں ادھر میرے نبی نے مدینے خبر ملی کہ مکہ دے کافر مدینے تے حملہ کرنا رہے رات نو میرے نبی نے خواب وکھیا خواب وچ نبی پاک نے 4 قسم دی چیزاں وکھیاں توجہ ہے جی خواب وچ نبی کریم علیہ السلام نے ویکھیا کہ ایک گائے ذبح کیتی جا رہی ہے ایک ویکھیا میرے نبی نے کہ میرے نبی دے پیچھے ایک میڈا ہے ایک میرے آقا علیہ السلام نے ویکھیا کہ آپ دی تلوار دے وچ تھوڑا جا سوراخ ہو گیا ایک سائیڈ تو آپ دی تلوار مبارک ٹوٹ گئی ہے چوتھا نبی کریم علیہ السلام نے خواب مبارک دے اندر دیکھیا کہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ ایک گائے نو ذبح کیتا جا رہا ہے سید عالم صلی اللہ علیہ وسلم نے دی تعبیر ایک کیتی کہ جڑی گائے ذبح ہوئی ہے یہ مطلب میرے صحابہ نے کسرت چ شہید ہونا احد میدان وچ او جڑا میڈا ویکھیا او طلحہ بن ابی طلحہ کافراں دا بہت بڑا سردار ہے میرے نبی نے فرمایا کہ اے او ہے تیسرا میرے نبی نے جڑا خواب وچ ویکھیا کہ تلوار نو سوراخ ہو گیا یہ ایک سائیڈ تو تلوار ٹوٹ گئی نبی پاک نے دی تعبیر کیتی کہ میرے گھر دے افراد چ کوئی بندہ قریبی میرا شہید ہوے گا اور نبی پاک نے جڑی چوتھی چیز ویکھی کہ آپ نے اپنے جسم دے تے بڑی مضبوط زیرہ ویکھی حضور نے دی تعبیر فرمائی کہ اے زیرہ مدینہ طیبہ ہے اگر اسی مدینہ چ رہیے تے محفوظ رہاں گے صبح صحابہ مہاجرین تے انصار نو جمع کر کے میرے نبی فرما مشورہ دیو کسے کوئی مشورہ کیتا حضور نے خواب دے متعلق تعبیر کر دیا فرما کہ میرا خیال ہے کہ اسی مدینہ تو باہر نہیں جائیے اسی اپنے گھراں چ ٹھہرنے ہاں کافر جدو ساڑیاں گلیاں چ آ جان گے اسی پتھر جمع کر کے رکھاں گے اپنی چھتاں تے انہاں پتھر مار کے تے گلیاں چ مار دیواں گے میرے نبی نے فرمایا کہ میرا خیال ہے تسی اپنے مشورے دیو انج پتہ لگ گیا مشورہ کر لینا چاہیے بڑے نال بھی تے چھوٹے نال بھی مشورہ کر لینا چاہیے قال احمد علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مشورہ دیو حضرت
हजरत अमीर हमजा सब तो पहले उठ के खड़े हो गए। अर्ज की कमली वालिया बदर च सैना मार मार के भेजे आए। अज असी अपने घर च बैठे रहिए, ये साड़ियां गलियां तक आ जान, असी एडे बुज़दिल नहीं हाँ, असी ते मदीने तो बाहर जाके लड़ाई करांगे। अर्ज की मौज नैना वालिया मैं अज भी रोजा रखे आए, मैनू तेरी कसम कमली वालिया उस वेले तक खाना नहीं खावांगा जब तक इन्हां काफिरां दे नाल मैं जंग करके ना आ जावां। जदों ये गल कीती उस वेले भी रोजा रखे आए, जदों शहीद होए उदों भी रोजा ही रखे आस। नौजवानों सहाबा ने मशवरा दिता कमली वालिया असा मदीना तो बाहर जाके जंग करनी है। हजरत बिलाल वर्गे भी उठ के खलो गए। अर्ज की कमली वालिया उड़ीका करते रहे इन्हां काफिरां नाल कदों मुकाबला होवे। अज काफिर आ रहे ने उन्हीं ते मजा आना है, मक्के ए मार दे रहे ने मदीने असा मारना। मक्के इन्ना मारे सी मदीने असी मारांगे। नौजवानों तैयारी होगी, मेरे नबी ने फरमाया असी मदीने दे बाहर जाके लड़ांगे। मैदान ओहद सज गया। तवज्जो है, ओहद दे मैदान च नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा नूं लेके आ गए। नौजवानों वाशी ने सारा बयान खुद हदीस पाक च मौजूद है। वाशी दा अपना बयान भी है, दीगर सहाबा भी रवायत कीतियां। जब ओहद दे मैदान च नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा के बाद रिदवानुल्लाहि अलैहिम अजमाइन पहुंचे, काफिर 3000 दा लश्कर लेके आए, नबी पाक 1000 लेके गए तकरीबन। उन्हां विचों जेड़ा मुनाफिकां दा सरदार सी अब्दुल्ला बिन उबई ओ अपने 300 बंदे रस्ते चों लेके मुड़ वापस चला गया। नबी पाक को 700 रह गए। 3000 नाल 700 दा मुकाबला ओहद दे अंदर। जब जंग ओहद शुरू हुई ते जेड़ा पहला बंदा आया ना काफिरां वालों ओदा नाम सी असवद बिन अब्दुल उज़्ज़ा। बाद ने लिखा सबा बिन अब्दुल उज़्ज़ा। आके हज़रत अमीर हमजा सरकार रज़ी अल्लाह तआला अन्हु नूं कहन लगा है को तुहाडे च मेरा मुकाबला करने वाला, बड़ा जरी पहलवान सी ओ भी। हज़रत अमीर हमजा ने बड़े सख्त लफ्ज़ां नाल पुकारिया, फरमाया ओ तू साडा मुकाबला करना है। एक ही वार कीता, ए जिवें लोग फसल नहीं कट देंदे इंज इको वार दे नाल हज़रत अमीर हमजा दे 2 टुकड़े कर देते। वैसे सच्ची दसां ते सुभान अल्लाह कहनी बनदी सी, मैं आख्या याद करवा देवां तुहानूं। इको ही वार ना 2 टुकड़े कर दिते हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला। वाशी कहंदा कि मैं एक पत्थर या दरख्त के पीछे छुप के वेख रहा सा। कहंदा एक गुजरिया ते मैनूं पुछया कि अमीर हमजा केड़ा, उन्हें इशारा किया, कहने लगा मेरी निगाह दा मरकज अमीर हमजा बन गए कि इन्हां दे कोलों मैं बदला लेना, मैं ते जंग करन नहीं आया, मैं ते बस अमीर हमजा नूं शहीद करन आया। वाशी कहंदा कि जदों मैं छुप के वेखिया ते मैं हैरान रह गया, ये ते इतना बहादुर इंसान है, मैं दा मुकाबला किवें करांगा। 2 हाथ नाल दोहरी धारी वाली तलवार चलांदा है। हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला नो चमुखी लड़ाई लड़ते सन, चमुखी यानी चारों तरफ लड़ते सन। अगर आप दे उत्ते सैकड़ों बंदे भी हमला कर देंदे तो चमुखी लड़ाई 2 हाथ नाल तलवार चलाते सन। ये आप दे कोल अजीब फन सी हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला। वाशी कहंदा कि मैं वेखिया कि हजरत अमीर हमजा जिधर जाते हैं कुश्तां दे पुश्ते मिला के रख देंदे ने। 4 बंदे सन जेड़े मरकज दे अंदर 3000 दे लश्कर दे मरकज दे अंदर काफिरां च पहुंच गए। उन्हां च एक मौला अली सन ते अमीर हमजा रज़ी अल्लाह तआला। मरकज काफिरां दे लश्कर दे अंदर जाके लड़दे सन। वाशी कहंदा मैं वेख रहा कि इतना बहादुर इंसान ते मैं इहदा मुकाबला किवें करां। वाशी कहंदा मैं सारी जंग दे दौरान हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु दे उत्ते ध्यान रखिया। नौजवानों हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु जंग कर रहे। काफिरां ने एक ओहद दे मैदान दे अंदर एक अपनी जंगी तरकीब की सी। इन्हां गड़े खोद के रखे सन, जगह जगह टैंकियां बनाइया सन,
گھڑے کھودے سن انہوں نے اوپر تو بند کر دیتا سی کہ جڑے مسلمان دا پاؤں اوپر آوے وہ گھڑے دے اندر ڈگ جاوے باہر نہ نکل سکے بڑے گہرے گھڑے سن واشی کہندہ میں اچانک ویکھیا امیر حمزہ رضی اللہ تعالیٰ لڑ رہے ہیں ایک کافر نو امیر حمزہ نے مارے آؤ کہندہ جڑے ویلے آپ نے اپنا نیزہ اٹھایا تلوار اٹھائی آپ دے پیٹ مبارک تو زیرہ ہٹ گئی کہندہ میں ویکھیا پیٹ مبارک تھوڑا جے ننگا ہویا واشی کہندہ میں نے خیال آیا آئی موقع آئے کہندہ میں نشانہ لے کے اپنے بازو دے پورے زور دے نال خنجر مارے آؤ خنجر میرے حمزہ دی ناف دے نیچے لگیا پار تو گزر گیا کہندہ میرے حمزہ میرے والے انج دوڑے جی میں کچھار بھی چو شیر نکل دائی واشی کہندہ میرے رنگ اڑ گئے کہ میرے والے آگیا میری خیر کوئی نہیں واشی کہندہ میری دوڑاں لگی گئی امیر حمزہ میرے والے دوڑے اچانک پیر گھڑے دی اندر ڈگیا امیر حمزہ گھڑے دی اندر گر گئے واشی کہندہ میں دور جا کے چھپ گیا کہندہ میں بڑی دیر بیختہ رہے امیر حمزہ ہل دئی نہیں نوجوانوں جڑے بیلے جنگی عہد مک گئی ہندہ قریب آکے کہنے لگی بے واشی دس امیر حمزہ دا کی تئی کہنے لگا اشارہ کر کے کہنے لگا گھڑے چڑی گئے نہ خنجر بھی مارے آئے ہندہ قریب آئی ایسا رب تے رسول دا شہر دنیا تو شہید بھی ہو گئے ہیں پر کسے دی جرت نہیں نیڑے آوے ہندہ دور بے کے پتھر مار دی امیر حمزہ ہل دے نہیں کہ تو انہوں یقین ہو گیا شہید ہو گئے نہیں ہندہ ٹوری ٹوری امیر حمزہ دے قریب آئی نوجوانوں سے ظالم عورت نے خنجر پکڑے آؤ نہ کڑے دل دے نہ لرد کراؤ حضرت امیر حمزہ دی ایک آنکھ وچ انہیں خنجر مارے آؤ نبی دے چاچے دی ایک آنکھ نکال دیتی پھر دوسری آنکھ وچ خنجر مارے آؤ دوسری آنکھ نکالی ہندہ نے آپ دا نک مبارک کٹے آؤ اوپر والا ہونٹ کٹے آؤ پھر نیچے والا ہونٹ کٹے آؤ پہلے سجا کن کٹے آؤ پھر آپ دا دایاں کن تے بایاں کن کٹے آؤ انہیں آپ دے پہلے دایاں ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر آپ دے کھبے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر سجے پیر دیاں انگلیاں کٹیاں پھر آپ دے کھبے پیر دیاں انگلیاں کٹیاں امیر حمزہ دے پیٹ جو خنجر مارے آؤ پیٹ چانگ کر کے اندروں بار کٹیاں انہیں سینے دے خنجر مارے آؤ پسلیاں توڑ کے جڑے ویلے سینہ کھولے آؤ امیر حمزہ دا کلیجہ نکالے آؤ کلیجہ پڑھ کے مونچے ڈال کے انہیں چبانا شروع کر دیتا جڑے ویلے چبا نہ سکی کھا نہ سکی امیر حمزہ دا کلیجہ انہیں تھک دیتا نوجوانوں نبی دے چاچے دے جسم دا مسئلہ کر دیتا گیا امیر حمزہ دے جسم دے ازاں کٹ دیتے گئے انہیں دھاگا تے سوئی لے کے انہیں جسم دے ازاں دے ہار بنا لے بازو بند بنا لے انہیں جسم دے ہار پہن لے میرے نبی دے جسم دا میرے نبی دے چاچے دے جسم دا مسئلہ کیتا گیا وہ چاچا جڑا میرے نبی دا بڑا لڑلا چاچا ہے جنگے احد ختم ہو گئی سارے صحابہ لوٹ آئے تیرے نبی دے لباتی کوئی الفاظ نہیں میرا چاچا کتھے لوگوں کسے میرا چاچا بیکھے آئے کسے نو خبر نہیں امیر حمزہ کدھر گئے مولا علی فرما دینا میں ڈھونڈا نکلے آؤ جڑے ویلے میں بیکھے آؤ کہ چاچے دے جسم دیا حالتیں ہو گئی رو دے آیا کہ نبی نو جپا مارے آؤ عرض کی تھی کملی والے آؤ میرے تے تیرے چاچے دے جسم دا مسئلہ کر دیتا گیا انہا کافران ظلم ظالمان نے میرے چاچے دا جسم کٹ دیتا ہے نبی کریم روندے چاچے دی لاش تے آئی صحابہ فرما دے آنے انج کدی نبی نو روندیاں نہیں بیکھے آؤ جنہ میرے نبی چاچے دی لاش تے روئے اے لگیاں والے چپ نہیں کر دے تے دئیے لکھے دلا سے ٹر گئے یار پچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے نوجوانوں
صحابہ بھی رو رہے آسمان دیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں ایڈی دردناک شہادت حضرت سیدنا میرے حمزہ دیئے میرے نبی رو رہے اچانک نگاہیں اٹھیاں تے میرے نبی دی پھپھو حضرت صفیہ آ رہیاں تے لوگاں نوں کہندیاں میں ہٹ جاؤ میں اپنا ویر ویکھنا ہی ہوں میرے نبی نے فرمایا دوڑو کو میری پھپھو نوں روک لو او دے کول ویر نہیں جے ویکھیا جانا حضرت زبیر بن عوام گئے جا کے اپنی امی نوں جفا مارے آؤ عرض کیتی اماں جی اگے نہ جایا جے تانوں نہیں پتہ تواڈے ویر دا کی حال ہو گیا ماں نے پتر نوں تھپڑ مارے آؤ کہن لگی میں پیچھے ہٹ جاؤ مینوں ویر ویکھ لین دے عرض کیتی امی نہیں ویکھیا جانا فرما دیا وے مینوں پتہ ہے میرے ویر نال کی ہویا ہے مینوں ویکھ لین دے میں نہیں روندی جے او شیر سی تے میں شیر دی بہن جے او شیر تے ماں بھی شیر دی بہن آمین او شیر تے میں شیر دی بہن آئیاں نوجوانوں آ کے ویر دی حالت ویکھی تے حضرت صفیہ اپنے بھائی دی حالت ویکھ کے ایڈی جری خاتون ایڈی بہادر خاتون روئی نہیں مدینے چو دو چٹے رنگ دیاں چادراں لے کے آئیاں تے جاندی وار ویر دے تے چادر رکھ کے کہنے لگی کملی والے میرے ویر نو کفن دے دے آج کہ شہید نو کفن نہیں دی دا جڑے کپڑے چ فوت ہوئے انہاں کپڑے چ انہوں دفن کری دے پر حضرت امیر حمزہ دے جسم نہیں بچا تے کپڑے کتھے بچے ہون گے جسم دا کوئی ٹکڑا بھی باقی نہیں ہے نوجوانوں چادر رکھ کے تے پھپھو ٹر پئی میرے نبی دی کولیں دے والی نے جڑے ویلے جنازے دا ویلا آیا سارے تو پہلے چاچے امیر حمزہ دا جنازہ پڑھے آؤ پھر لوگاں نے فرمایا دوسرا جنازہ لے آؤ وہ بھی جنازہ رکھیا گیا نوجوانوں 70 جنازے پڑھے گئے میرے نبی نے چاچے دی لاش سامنے رکھی ہے ہر میت دے نال چاچے دا جنازہ بھی پڑھ دینے سارے دیکھ ایک جنازہ پڑھیا گیا امیر حمزہ دے 70 جنازے پڑھے گئے میرے نبی نے 70 جنازے چاچے دے پڑھے نوجوانوں دفن دا ویلا آیا ایک ایک قبر دے اندر دو شہید دفن کیتے جاندے نے ایک صحابی انہاں دا بھی مسئلہ کیتا گیا جڑے ویلے کفن دا ویلا آیا چادر ایک دوجے صحابی نو دے دیتی ایڈا جنا نبی دا چاچا ہے صحابہ فرماندے نے اکوئی چادر دے نال جدوں اسی کفن دین لگے کہ چہرے تے کپڑا دینے پیر ننگے ہوندے نے پیراں تے دینے چہرہ ننگے ہو جاندے میرے نبی نے فرمایا میرے چاچے دے چہرے تے کفن پا دیوں پیراں تے گھاس رکھ دیوں جڑے ویلے قبر بنائی گئی حضرت موسیٰ بن عمیر تے امیر حمزہ نو کٹھیاں دفن کیتا گیا بڑی دیر میرے نبی چاچے دی قبر تے روندے رہے شام ویلے جدوں مدینے والے آئے امیر حمزہ دی نکی جی بچی فاطمہ کھڑی ہے جیڑا ہوندا نو پوچھ دیے بابا کتھے نے حضرت ابو بکر صدیق آئے پیار دے کے فرمان لگے بیٹی رونا پیچھے کملی والے پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے حضور اے باگاں پھڑیاں سواری دیاں کہن لگی میرے ابو کتھے نے سینے لگا کے فرما بیٹی رونا اج تو بعد میں ہی تیرا ابو نہیں بیٹی ابو نہیں ویکھے جانے عرض کر دیے میرے ابو وکھا دیو فرمایا نہیں دیے باپ نہیں ویکھیا جانا عرض کیتی کملی والے آؤ دوسو میرے ابو نال بنی کی ہے فرمایا نہیں دیے کیڑی تیرے باپ نال بنی ہے محمد تو دسیا نہیں ہو جانا تیرے تو سنیا نہیں ہو جانا محمد تو دسیا نہیں جانا تے تیرے کو سنیا نہیں ہو جانا اج جڑی تیرے باپ نال بنی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام ہر سال میدان احد شہداء دے مزاراں تے حاضری دیندے سن سیدہ زہرا پاک رضی اللہ تعالیٰ عنہ بھی ہر سال اپنے بابا دی سنت ادا کر دیا رہیاں حضرت عمر فاروق حضرت ابو بکر صدیق تمام جیہ صحابہ حضرت امیر حمزہ دے مزار اقدس تے ہر سال حاضری دے بناؤں دے سن پتہ لگیا مزاراں تے جانا نبی دی تے صحابہ دی سنت ہے بلا ناغا نبی پاک جان دے سن
دور کھلو کے نبی پاک نے سلام بھی کرنا تے انج گلاں کرنیاں جویں زندیاں نال گلاں کری دیاں. اور صحابہ فرماندے نے نبی پاک دا فرمان ہے، اولیاء بھی فرماندے نے کہ اج بھی حضرت امیر حمزہ دی قبر انور تے جا کے کوئی سلام کرے تے صوفیاء نے بڑیاں نے اپنے واقعات لکھے نے، آپ اج بھی جواب دیندے نے. میدان احد دے شہیداں نوں جدوں سلام کرو جواب ضرور دیندے نے. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے دور چ نہر نکالنی سی، لوگ نہر نکالن لگے تے احد دے میدان چ جدوں نہر نوں گزارن لگے تے کسے دا بیلچا لگ گیا حضرت امیر حمزہ دی قبر انور تے پاؤں تے فرماتے ہیں کہ انج خون دا فوارہ نکلے جویں زندہ دے خون چوں نکلدا ہے. ایک صحابی اپنے زخم دے تے حضرت عمر بن جمور رضی اللہ تعالیٰ ایسا زخم دے تے ہاتھ رکھیا سی، کہندے نے کہ ایسا ہاتھ چکیا تے خون دا فوارہ نکلیا، دوبارہ ہاتھ رکھ کے دفن کیتا گیا. پتہ لگیا شہید ادو بھی زندہ سن، اج بھی زندہ نے. گرامی قدر حضرات بڑے سارے اولیاء فرماتے نے جنہاں کتابت اندر تذکر ہے کہ حضرت امیر حمزہ دی زیارت ہوئی تے آپ نے فرما اپنے پتر دا نام حمزہ رکھی. کسے آکھیا کہ میں سلام کیتا تے آپ نے منو جواب عطا فرمایا. اور حضرت امیر حمزہ دی قبر انور تو جڑی اج بھی خوشبو آندی ہے، وہ جنہ زیارت کیتی انہوں نے پتہ ہے کہ آپ دے مزار اقدس تے آپ دے روضہ اقدس دے باہر جڑی جالی لگی ہے، اس جالی دے تھوڑا دور ہٹ کے کھلو تے منظر کوئی ہو رہے تے جالی دے نال جدو نک تے چہرہ لگاؤ تے اندروں جڑی خوشبو آندی ہے وہ منظر کوئی ہو رہا ہے. انسان اتھے کہہ اٹھ دے کہ جڑی خوشبو آ رہی میں زندگی انج دی خوشبو نہیں سنگی. حضرت سیدنا امیر حمزہ دے مزار پاک تو اج بھی انج دی خوشبو آندی ہے. حضرات محترم نبی پاک دے لاڈلے چاچا جان جنہاں نے تحفظ ناموس رسالت واسطے اپنی جان نو قربان فرما دیتا، تن من دھن دیاں قربانیاں رسول عربی واسطے لگائیاں. نبی پاک دے لاڈلے چاچا اللہ کریم دی بارگاہ چ دعائے اللہ انہاں دے وسیلہ جلیلہ دے نال ساڈے والدین ساڈی اولاد ساڈے سارے عزیز و قربا دی اہل خانہ دی بخشش فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب